دے صحابیے حضور دے وصال مبارک دے بعد حضور دے روزے مبارک ونجن دے بعد حضور دے روزے دی حاضری دے کھڑا دے یا رسول اللہ اے تیرا نوکر جنگ لڑن پیا ویندے تیری ذات کو پارت پیا دے سائیں میں نیادا میں کو موت کنو بچاوی سائیں جے میں مروے ساں شہید ہو ساں واپس ولسان غازی ہو ساں جی میں تو راضی تھی سے مٹھا محمد میں راضی تھی سبحان اللہ سائیں ڈو میں دے عرضن موت دا فکر کوئی نہیں سائیں میں دا عرضے موت بے شک دیوانی سائیں جدا دال خنجر دی دھار ہووے سامے پہ پردہ تائے محمد دا دیدار ہووے میرا سونا لوچار دے موت جت دل کری دیوامی لیکن مرن دے بعد میری مٹی مدینے ضرور پجوامی مٹی نہ ہو برباد پسے مر گئی لاہی جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو فرمائنے جڑا عرضیاں کرتے ولیے تے جڑا عشق دا داوالا کھڑ دے امتحانی کا سیر دے آکھر دے سبحان اللہ فرمائنے اینا میدان اچ قدم ٹیکا مرہا دشمن دا لک دے کمند بھما مرہا حضرت دامس دا کمند اچ جکڑی جتے آمرہا سارے مومن کھڑے رونے ربا ساری فوج مری جن گیا مانا جرمیل دا پکڑی جن گیا مانا سارے کافر خوشن جڑا اندر ویندن آدن دامے سا پہلے اون فوج دا جرمیل ہمیں ہون سارے قبضے وچا گئی ہون چون تو تے عمل ساں کروں وہ کیا کرے سو آنکھیں تا پہلے تیجا اکھی کٹ گھنو آنکھیں پہلے تیجا ناک کٹ گھنو آنکھیں پہلے تیجی زبان کٹ گھنو آپ فرمانے و ظالمو میں اوہے لفظ مولے ساں جیرے حضرت خبائب بولیا لستو ابالی حینا اقتل مومنا فرمانے جدا سینے میں ایمانے میں کو جیوے کو ہو میرا کیہاں نقصانے وہ ظالمو جے میری زبان کٹ گھن سو میرا ذکر بند کر دے سو کیا میرا فکر ہی بند کر دے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی آپ فرمائنے یار مقصد ہے دل بر دیا ذکر نال بھی رب مل دے فکر نال بھی رب مل دے چھڑا دل وچ دل پر دیا دھو سے دوہے جہانے میری جھوک آباد ہو سے وہ ظالمو جے میں جا اکھی کٹ گن سو ایک صدمہ میں بیٹھا کافر کھیل پین واہ مسلمان دا جررینا جد اکھی اسا کر گن سو ایک سے کی ہے فرمانے ظالمو یہ ہوتا توہاں تے اساں وچ فرقے ہی واسطے توہاں بیڑا غرقے وہ توہاں دے دو نظر دی اکھنال اساں دے دو بسر دی اکھنال او جیڑا جمعنے جھوکا لئی بیٹھا عشق جو محمد نال لئی بیٹھا اوہی ہاں دل
کو حضور سیندے سارے نقش نہ دسائی بیٹھا انہیں آکھے یار سب ہوئی کدر آیا لیکن مٹھے محمد دا عاشق مڑی دھمکی جانے چلی آئے وہ ہون کل ہے جو ان کو کوہوں چسکائی نہیں ہون ان کو بات بلھاؤ زنجیرے نل جکڑو چا فجری جدہ چنگ دانگور چالے سوں ہی بدھے ہوئے کو اتھائی آدے سوں این جا اکھی کڑھے